اللہ ذو الجلال فرما رہے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، اس ذکر دی، اس قرآن دی حفاظت دا اساں ذمہ اٹھا لیا۔ یعنی رب العالمین نے قرآن پاک نو اپنا ذکر آکھیا، بلکہ قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، اللہ ذو الجلال نے جتھے قرآن نو اپنا ذکر آکھیا، اللہ ذو الجلال فرماندے نے مَنْ أَعْرَضَ عَنْ ذِکْرِی فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکًا وَنَحْشُرُهُ یَوْمَ الْقِیَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِی أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِیرًا۔ اللہ ذو الجلال نے ایتھے بھی قرآن نو اپنا ذکر آکھیا، من آرز عن ذکری، جیڑا بندہ ساڑھے ذکر تو منہ پھیر لے گا، یعنی ساڑھے قرآن تو اراز کر جائے گا، فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکًا، اسی اونا دی گزرانو تنگ کر دیاں گے، اسی اونا دی معیشت نو تنگ کر دیاں گے۔ ہن ذرا اندازہ فرماؤ نا کہ آج تو کچھ 40-50 سال پیچھے چلے جاؤ، اینے وسائل نہیں سن، اینیاں زمینہ آباد نہیں سن، گندم اینی وافر مقدار چ نہیں سی، اینیاں جناب فیکٹریاں اور اتنے کارخانے تے ملہ موجود نہیں سن، لیکن اس دے باوجود ایک گھر دا سربراہ کمان والا اور سارے گھر دے افراد کھان والے سن، اور آج حالات اے نے کہ گھر دے جے 10 افراد نے تے 10 دے 10 ہی کمان والے نے، اس دے باوجود پوری نہیں پیندی۔ کروڑ پتی ہے تے مہنگائی دا رونا روندا پیا، لاکھ پتی ہے تے مہنگائی دا رونا روندا پیا، عام مزدور ہے تے مہنگائی دا رونا روندا پیا۔ اللہ گل کی ہے، فرمایا تسا میرے قرآن تو منہ پھیر لیا، میری رحمت نے تو آٹے تو منہ پھیر لیا۔ اللہ ذوالجلال فرماندے نے من آرز عن ذکری، اور اے ہوئی وجہ جدوں بارشاں دی ضرورت ہوندی ہے ادو دعاواں کرنے ترلے کرنے بارشاں نہیں ہوندیاں، اور جدوں بارشاں دی ضرورت نہیں ہوندی فصلاں پک کے تیار ہو جاندیاں نے ادو بارشاں نازل ہونا شروع ہو جاندیاں نے۔ اور سونے رب نال اینا تعلق جوڑ لے، اپنے رب نال اینا تعلق استوار کر لے، جدوں رب راضی ہو جائے اپنے بندیاں تے اللہ راضی ہو جائے، پھر بندیاں نو پریشان نہیں رہن دیندے۔ لوگ ستے ہوندے نے، راتوں رات اللہ بارشاں نازل فرما کے تے زمین نو آباد فرما دیا کر دینے، اور جدوں اللہ ذوالجلال نال بندہ اپنا تعلق جوڑ لیندا، پھر بندے تے اپنے رب نو، اپنے خالق تے مالک نو او دیاں رضامندیاں تے رحمتاں دے سرٹیفکیٹ میسر آ جاندے نے۔ اور جدوں رب راضی ہوندا ذرا اندازہ فرمایا جے ایک اللہ والا اینج پہاڑ دی چوٹی تے کھڑا ہے، اچانک ویندا کیے کٹاواں چڑھ دیاں آ رہیاں نے، بدل گرج دے آ رہے نے، اے جناب بدلاں دے وچوں آواز ہوندی ہے اس کے حدیقت فلاں، اج فلاں بندے دے باغ نو پانی پلانا ہے۔ اے حیران ہی رہ جاندا ہے، او کیڑا ایڈا عظیم انسان ہے، کیڑا ایڈا نیک انسان ہے، کیڑا ایڈا متقی تے پرہیزگار ہے کہ جدیاں پیلیاں تے جدے باغ نو پانی پلان دا بدلا نو آرڈر ملدا پیا۔ اللہ اللہ ارادہ کیتا، میں ویکھا تے صحیح او عظیم انسان کون ہے، تے اس اللہ والے نو تلاش کیویں کیتا جائے گا۔ اچانک می وسنا شروع ہو گیا، اچانک
اچانک بارش برسنا شروع ہو گئی ہے، نکیاں نکیاں نالیاں چوں پانی بہندا بہندا ایک بڑے نالے دی شکل اختیار کر جاندا ہے۔ اے جدھر جدھر پانی جا رہا ادھر ادھر اللہ والا ٹردا جا رہا، جنگل چ جا کے ویکھیا نظراں پئیاں وڈیرے بزرگ نے اے جناب وٹاں بننے سیدھے کرن ڈا نے، اے کہن لگا جناب تہاڈا نام فلاں ہی ہے؟ جی میرا نام ہی ہے۔ اچھا اے دسو جنگل ہے، ٹیوبویل ایتھے کوئی نہیں، نلکا ایتھے کوئی نہیں، نہر ایتھے کوئی نہیں، کھال ایتھے کوئی نہیں، تے پانی دا انتظام ایتھے کوئی نہیں، تے تسی وٹاں بننے درست کر دے پھر دے او گل کیے؟ کہن لگا گل اے وے مینوں اے فکر ہی نہیں پانی کتھوں آئے گا، اصل گل اے وے جدوں میرے باغ نو پانی دی لوڑ پیندی ہے ادوں میہ پہاڑاں تے وسدا تے پیلیاں میریاں نو آ کے لگدا ہے۔ می پہاڑاں تے وسدا باغ میرے نو آ کے پانی لگدا۔ اچھا بزرگو اینی گل تے دسو نا اے دے وچ راز کیے؟ کہن لگا میں جیڑی گل سمجھ سکیا تے جان سکیا وار میں اپنے باغ دا پھل اتار لینا وار اور اس پھل دے 3 حصے کر لینا وار، ایک حصہ اس باغ واسطے جیڑا اے دے تے ہی خرچ کیتا جاندا، ایک حصہ میں اپنے بچیاں دا پیٹ پالن واسطے اپنے گھر لے جانا وا اور ایک حصہ میں غریباں مسکیناں دا رکھنا وا۔ اور ساڈے والا حال نہیں کہ انہیں ہر جمعرات نو کولا چوانیاں ٹھیانیاں دا بھر کے رکھیا تے چوانی چوانی ونڈی جاندا، لوگ آندے نے بڑا سخی ہے جناب، ویکھو جی بڑا سخی ہے، اے نہیں طریقہ۔ غریباں دا مال، ماڑیاں دا مال، مسکینہ دا مال کہن لگا میں اپنے گھر کدی لے کے گیا ہی نہیں، ایتھے ہی میں غریباں مسکینہ وچ ونڈ دینا وار۔ شاید اے کوئی ادا اللہ نو اینی پسند آئی ہے جدوں میرے باغ نو پانی دی لوڑ پیندی ہے، می پہاڑاں تے وسدا تے پیلیاں میریاں نو آ کے لگ جاندا ہے۔ اور سونے اوڈی جی خان والیو اے کدوں ہوندا جدوں رب اپنے بندیاں تے راضی ہو جاندا، دعا کرو اللہ ساڈے ساریاں تے راضی ہو جائے۔ کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔